تینوں ایہہ سوہنے بہانے دا چیتا آ جاندا، تینوں ماں پرائی دا چیتا نہیں آؤندا۔ ماں ہوسی تیری ہوسی، تیرے اگلے پچھلے دے سوہنے بہانے ہن نہیں تیرے، جنہاں دی گل کیتی کھڑو۔ سارے کم توں کر لینی ایں، آسے پاسے نگاہ توں رکھ لینی ایں۔ تینوں ایندی نکی جیہی گل دی کوئی نہیں خبر رکھنی ایں۔ آ پرالی پیسے نال آئی اے، مل آئی اے۔ کی توں ڈرامہ لائی کھڑی، روزانہ کوئی نہ کوئی اپنی پنڈ چال جاندا۔ پرالی دے پیو، مینوں ہی پتہ ہیگا کہ توں مینوں آکھیا گا، اس وقت تیری بکواس منہ چ آندی پئی، گھر توں باہر قدم نہیں پٹنا ہیگا۔ ہن مینوں کیا پتہ باہر پرالی پئی ہے یا کوئی نہیں پئی ہے۔ توں مینوں سدھی گل دس، توں چاہندا کی ہے؟ میں چاہندا آں بھئی توں سارے چار چفیرے نگاہ رکھنی ہے۔ تے ایہدا پرالی دا بندہ خیال رکھ لیندا ہے۔ اگر توں گھر دا کم میں کرساں تے باہر دا توں کر لے۔ اچھا، تیرا مقصد ہے کہ میں تیرا بندہ بناں تے توں میری رن بن۔ مڑ بھئی میری گل سن، تینوں آٹا گنھنا پیسی، بھانڈے دھونے پیسن، بوکر دینی پیسی، پانی بھرنا پیسی، سالن پکانا پیسی تے شام دے ٹکر ہی تیرے کول پکوانے نی میں۔ سن میری، 18 مجھیاں نے اپنیاں، تے اوندے چ دو ویہلیاں نی، انہاں تھلے دودھ کوئی نی، او پھنڈری ہے نی۔ تے 16 مجھیں چوونیاں توں ہن، گوہا توں سٹنا، پٹھے توں وڈھ تے لیاونے، پانی توں پیواونا، تے جھوٹے نوں توں کھڑا چھڈنا۔ جا ہن۔ ہاں۔ توں اے کرماں والا تے میں آں کرماں والی۔ آ مال دی کرنی ہے توں ہے۔ تے دوآ کم ہن میں کرساں۔ ٹھیک ہے، تیرا کم مینوں بڑا پسند آیا۔ توں تاں نا شام کر دے نا انہاں کماں تے، تے میں ویکھیں منٹ لاساں، 12 وجے توں پہلے ویہلی ہو گئی۔ ہاں، ویکھیں توں آ کر تے تینوں واسطے من پکا پیا ہوسی۔ ٹھیک ہے اڑیا، جا پرے، چھیتی کر۔ میں آواں تے روٹی پکی پئی ہووے، تینوں میں دسدی پئی ہاں۔ چلو روٹی دی کیہڑی گل ہے، میں ہنے جا تے پکا دینی آں۔ توں مال نوں پٹھے پا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، توں جا۔ کرماں والیا، ہن میں تہاڈے کولوں آ گئی ہاں۔ او تہاڈی رن نوں میں چک دتا ہے، ٹینشن نہیں لینی، ہن میں تہانوں جایا کرساں ڈیلی نالے۔ ہن میں کی کراں بھلا؟ کی کردی سی او؟ میرا خیال ہے بھانڈے کھاڑے ہیٹھ رکھدی سی۔ کتھے پئے ہونے؟ ہاں۔ ویکھ، آہ آٹا۔ ہاں، گھیو ویکھ اس کیویں سٹا۔ میں ہن رکھاں گی انہاں نوں ڈبیاں دے وچ پا پا کے۔ اج میں سکھی نوں گھیو والے پھلکے پکا دینے۔ ایہہ کدے آندی پئی ہے مائی ہن؟ سکھیا، سکھیا۔ کی کردی بیٹھی ہے؟ کیویں لکی بیٹھی ہے؟ ہاں؟ کیویں لکی بیٹھی ہے؟ آٹا لوݨ آئی ہے، بڑی مکا، کیویں منہ ولیٹی بیٹھی، کی ہویا؟ منہ ولیٹی نہیں بیٹھی ہاں۔ ہاں۔ راتی اسی پایا ساگ۔ تے وچ مرچاں گھݨیاں پے گئیاں تے منہ پک گیا، تاں بیٹھی ہاں ولیٹ۔ نہیں تیرا چلو منہ تاں پک گیا تے آواز ہی بدلی پئی ہے۔ کی خیر ہے؟ کی سکھی، کی رات بدل گئی ہے؟ نہیں او منہ وی وکھاونا کہ نہیں، منہ لکائی رکھنی؟ اور لو۔ منہ تاں وکھا۔ آ کی ہو گیا ہے؟ کالی بٹ؟ تے ہور کی ہے؟ تاں تے میں ہولی بولدا سو۔ تے کدے سواݨی، کی ہویا تینوں؟ روزانہ باہروں کوئی نہ کوئی نقصان ہو جاندا، میں پٹھے لوݨ وگ جاندا۔ او آہندی ہے، نہیں، توں گھر دا کم توں کر لے تے باہر دا میں کر لینی آں۔ میں کہیا، چلو ٹھیک ہو گیا۔ جا۔ ہن اس ٹائم بندہ ہووے تے سواݨی میں آں، توں کی لوݨ آئی ہیں؟ کیڈا گند ماری کھڑا آ، میں آٹا لوݨ آئی سکھی کول، کوئی سواݨیاں والا، بندیاں والا کم کر، سواݨی تے آٹا اُٹا ساڈے گھرے کوئی نہیں ہے کہ میری سواݨی ہے جیہڑی ونڈی رکھدی ہے۔ میں تاں ہن کسے نوں لوݨ دی پھلی وی نہیں دینی آ، آ دینا ہاں۔ تے میں ادھارا لوݨ آئی ہاں۔ بھائی، مینوں پتہ ہے ادھار دی ماں کا بہن کوئی نہیں مری ہوئی، ساڈا رات دا آٹا گنھا ہویا ہے، ایہو ساڈے کول آٹا ہے۔ آ نارا مٹی دا بھرا پیا کھاؤ میں۔ اے کھارے ہیٹھ پیا ہا۔ تاں گل تینوں ایہہ لگدا بچہ پیا۔ نہیں دینا تے ہن میں جانی ہاں۔ جا۔ ایہہ سکھی نے گندا ہیڑا ہویا ہے۔ ویکھ آنڈ گوانڈ بجا لگایا تے سانوں آٹا دیو، کوئی آئی کھڑی لوݨ دیو، کوئی آئی کھڑی چاول دیو۔ ہن میں نتھ پا پا کے رکھاں گی اینوں۔ گل سن میری۔ ہن اے پٹھے تاں اپنے ہن کوئی نہیں۔ پٹھے مک گئے یار۔ تے ہن میرا بھرا پتہ کی کریے؟ یا کتوں پرالی کوئی مار لئیے، یا کسے کولوں کوئی بھوں منگ لئیے۔ ہن ایہہ گزارا نہیں ہونا اپنا تاں، آ سارے پٹھے مال نوں کھوا کھوا تے انہاں دے تاں منہ چوں جگو نکلی آ۔ چل میں کسے کول تھبا پچھ لینے آں پرالی۔ ہور یار، بڑے اوکھے ہوئے کھلے۔ ترسا ترسا تے مار تے میں گندلا کھا کھا تے بھکھا ہویا پیا۔ آ گندلا کھا کھا تے رجا کھڑا۔ ہن میرا بھرا نا، پرالی دا جگاڑ لانے آ، بھوں منگ آ۔ ایویں کر، کوئی پرالی دا تھبا کسے کول پچھ لئیں۔ ہاں۔ او رکو، رکو، رکو۔ پرالی اج کل ایویں نہیں لبھدی جے میرا بھرا۔ ہور کیویں لبھدی اے؟ پیسے نال لبھدی اے۔ کنے پیسے نال؟ ٹال تے وکدی اے 300 روپے من۔ اچھا۔ مینوں 250 دیوے، میرے کول لے لو، میرے پرالی دے ڈھیر لگے پئے۔ صحیح گل۔ قسم خدا دی۔ یا ایئں کر۔ ہاں۔ 300 روپیہ دیساں۔ ہاں۔ پرالی دے دو تھبے چنگے۔ ہاں۔ ساڈے گھرے سا۔ آپے چک جا۔ لینے آں یار گھرے۔ 300 دے، آپے چک جا، پرالی وکھا دینا۔ مڑو۔ چل پرالی وکھا۔ چل آ جاؤ۔ پیسے دیساں۔ او وکھا سانوں پرالی۔ آ وے ڈھیر لگے پئے۔ اوئے ایدوں آ، ایدوں آ، چھاں تے سٹ دے۔ گل سن لے میری۔ ہاں۔ مڑ اے ہن پرالی تیری تاں ہے۔ ہاں، ہاں، میری، 300 روپیہ کڈھ۔ پیسے تینوں میں دینا، بنھ تاں لئیے۔ چل بنھ، بنھ، بنھ۔ یار چنگا تینوں بیلی بنایا، توں تے میرے کسے کم دا بیلی نہیں ہے۔ میرے نال تے فیر اوہ کالی بٹ میرا سائیں چنگا نا، جیہڑا پٹھے پُٹھے وڈھ جاندا۔ جدن دا اللہ دی قسم میں تینوں یار بنایا نا، میرا کوئی کم ہی نہیں سردا ہوندا پیا۔ میں پٹھیاں دی پنڈ وڈھی، توں میرے نال چواندا ہی نہیں پیا۔ میں کہیا چل میرا یار آیا کول تو چاول چلسی، توں تو کسے کم دا یار نہیں ہے۔ پہلے گانا سنا، فیر چوا دے۔ گانا سنا تے فیر لے چلسی نا پٹھے۔ ہاں۔ نہ اکھ لڑدی، نہ دل لیندے، نہ اج ساڈا اے حال ہوندا۔ اساں در در تے کیوں رلدے، جے کجھ اس نوں خیال ہوندا۔ نہ اکھ لڑدی۔ واہ، واہ، واہ۔ ہن تاں گانا سن لے۔ چنگا ای۔ جے گانا چنگا ہے، بڑی محنت نال گانا بنایا ہیگا۔ جس بنایا نا، اللہ اوندی وی حیاتی کرے، تے جس گایا، اللہ اوندی وی حیاتی کرے۔ تے ہن پٹھے چاون چلیے۔ چل آ۔ چل اٹھو ٹھیک۔ ویکھیں ڈھے نہ پویں۔ اے ہاں ویکھ لے، مینوں دیکھ لے، کھلانا تے سورا۔ اتاں اٹھی ہن، مینوں اٹھا کر کر۔ اے دند کڈھن توں علاوہ تے بیلی کول کم ہی کوئی نہیں ہیگا۔ بیلی کسے نے کم دا، مینوں ڈھائی کھلوتا۔ چل، چل یار، ہن صحیح چاویں، چل۔ موڑا توں کھالا ٹپن لگی، ڈھاواں پئی آویں، چنگا؟ آ جا۔ نہیں ڈھاندی۔ آ ویکھ نا یار، پرالی نوں کوئی بندہ اپڑے کھڑے، لوکو چل۔ رکھو پرالی، رکھو۔ کوئی ساڈا گناہ تاں دس۔ کنجرو، تہاڈی وجہ توں اج میں آہ حال کیتی کوئی تے میں چھور بن گئی تے کالی بٹ نوں میں رن بنا دتا ہیگا۔ تسی نہ ایہہ کاروبار کرو تے نہ نصیحتاں مینوں ویکھنیاں پوندیاں ہن۔ نال حیا دا بھنوائیاں نوں چھڈ تے سٹ، نہ تے میں تیری اوہ حالت کر تو پورا چک پیا ویکھ۔ اچھا گل اے، چھور اے، توں ایویں ڈرا کھڑا، اینوں پکڑ۔ قابو کرو۔ آ، میری عزت بچا، میری عزت بچا۔ او کی رولا، کی رولا، کی رولا؟ روپ ہی بدلی ونی ہے۔ اسے روح دے پچھے انہاں کنجراں دا ہتھ ہے، جیہڑا میں آہدا روح وٹائی ونی ہے، جیہڑا کالی بٹ ہر روز آہندا پرالی چوندی، پرالی چوندی۔ میں کہیا بھائی میں کیہڑا پرالی باہر ویکھن آونی، اس آکھیا اج توں بعد میں رن بنساں تے توں بندہ بن۔ تے اج انہاں نوں میں پھڑ لئی تے تاں وت میری آہ حالات ہوئی کھلوتی ہیگی۔ واہ، جیہڑا ہا نا رانجھا، اس ہیر دے مگے روپ وٹایا تے توں ساڈے مگے روپ وٹائی ونا۔ نہیں، میں وٹائی نہیں ونا، میں وٹائی ونی ہے تہاڈے مگے روپ چبڑا۔ چوریاں چائی جاندے نے۔ چوہدری صاحب، مل لئی اے پرالی اسی۔ کیوں سکھاں؟ چوہدری صاحب، گل سن میری۔ ساڈے پٹھے گئے ہن مک، ساڈا مال اینا بھکھا مردا پیا، تے نہ ساڈے کول بھوں آ، سکا تاں ہا ہی کوئی نہیں۔ اسی اتھوں آدے پٹھے ویکھن آئے آں، مگر کوئی کھلا تیلا تاں وڈھنے آں، پٹھے تاں ایڈے ایڈے ہن۔ اسی اگاں ٹر تے آئے آں، مگر یار جانے آں کوئی نہ اوانڈھ گوانڈھ کسے توں پرالی یا کوئی بھوں پچھنے آں۔ اسی اگاں لگے آمدا سی تے سانوں آہ بندہ ٹکرا ہے۔ اس آکھیا کدے بھوندے ودن؟ اینوں اسی ایہہ گل کیتی، مگر یار اسی نا بھوں لبھدے ونے آں، یا بھوں لبھ جاوے، دوئی لبھ جاوے پرالی۔ اس آکھیا تسی آؤ، تہانوں میں پرالی دینا۔ ایہہ ساڈے کول پیسے لین تے سانوں اس پرالی آ ویچی ہے۔ ہاں، میں چکدا پیو تیرے دی آئی پرالی، جیہڑا کل انہاں نوں چھڈا چلے آن تے پرالی تے۔ مینوں تاں پتہ ہی کوئی نہیں۔ سکھاں، بندیاں دا کم جیہڑا نا، بندیاں نوں کرن دتا کر۔ آ توں روپ وٹائی ونی ہے، جے تیرے نال کوئی ابھی نبی ہو جاندی ایتھے، تے مڑ توں دسیں توں کنا چوہی ہو جا تے۔ چودھری صاحب، میرے کول غلطی ہو گئی، ہن میرے نال چلو گھرے، تہانوں چاہ پیانی تے نال میرے بندے لاٹ نوں سمجھاوے جے تے مینوں بیٹھ سمجھاوے چا۔ ایہہ کپڑے بندے نوں توں دتی وینی اے تے آ جان اوہنوں دتے نہیں۔ تے ہور کی اے؟ ایہہ تے دارے بلوچ، ایہہ تے دارے بلوچ دے نال دی بنی ودی اے۔ چل آ میرے نال تے میں اوہنوں انہاں نال تے کوئی ہرے تے پرے تے لئی نہ تے چار کھکاڑاں دب لے۔ اوئے۔ او لٹ تاں نکل گیا ای سور۔ توں نال ہی ہو۔ آویں نا۔ ہن نہیں آمدے نہیں حرام دے پچھاں پرالی میں۔ ایہہ سانوں ٹکر جانی اے۔ ایویں آہندی کم بڑا، کم بڑا۔ اپنے کول تاں کم گیا مک۔ تے ہن میں جھٹ نا پیر سدھے کرنی آ، آوے۔ او میں گھنگرو سجا لئیے، ساجن کے وعدے نبھا لئیے۔ کیوں میری مرضی میں نہیں پھر کبھی کر لگا تو میرا۔ آ سکتے ہو۔ گھنگرو سجا لئیے، ساجن کے وعدے نبھا لئیے۔ ہیں؟ کیوں میری مرضی میں نہیں پیار کردی، کر لاں گا، توں کی میرا؟ سائیں تیرا کہ خسرا ہے۔ ساجن کے وعدے۔ ہاں، سکی آ گئی ہے۔ میں آ گئی ہاں۔ ہور سنا۔ ہاں، پھر سارا کم کر آئی ہاں۔ کملی رانا، میں سارے کم کر تے آئی تے چودھری اک مشورہ لے تے آیا کہ تیندے کول مشورہ سن توں۔ تے میں وی سارا کم کر تے بیٹھی ہاں، روٹیاں پکیاں پئیاں، سالن پکا پیا، چاہ دے کپ وی نال بنا پیا ای۔ توں کیہا کم نواں شروع کیتی کھلوتا، سوانی نوں آپدے کپڑے گھتائے نہیں تے سوانی دے لاہ تے آپ گتھ لینی۔ چودھری صاحب، گل پتہ کی اے؟ ایہہ آہندی سارا دن توں ویہلا رہنا، ساری دیہاڑی باہر کور کور کردا رہنا۔ میں کوئی پرالی دا ٹھیکہ نہیں لیا ہویا۔ روزانہ کوئی نہ کوئی تھبا پرالی تے چال جاندا ہے۔ میں کہیا پرالی دی راکھی میں کرنی، توں چل گھر دا کر۔ میں آکھیا گھر دا کم سارا میں کرساں۔ روٹی ہن پکی پئی اے، چاہ بنی پئی اے، سالن بنی پئی اے، صرف ایندے منہ چ برکی ہن میں پاساں۔ کالی بٹ، میرے کول غلطی ہو گئی، میں تیرے اگے ہتھ جوڑنی اے، چودھری نا 5 منٹ ہور نہ ہوندا تے میں تیرے انت پیراں ڈھے پونا، تے مینوں ہن معاف کر دے۔ او میاں غیرتاں والیا۔ ہاں جی چودھری صاحب۔ ہن اوتھے نیکی بدی ہو جاندی تیری سوانی نال۔ جی ہاں۔ میں نہ اپڑدا۔ ہاں۔ تے مڑ توں کی کریں؟ بندہ کوئی غیرت کھا۔ اچھا۔ آہ آپدے کپڑے جیہڑے ہن نا، توں او پا۔ اچھا۔ تے اک گل میری ہور وی سن لے۔ سنا۔ جس کا کام اسی سے ساجے۔ ہیں؟ ہاں۔